اے لفظ وبا میں ہاتھ ویسن اے کیمونزم دے قبضے جداں آذربائیجان تے ایران تے قبضہ تھیا لوگ روٹی کی تے دکھیان آج اٹھا اربا پتی لوگ رہن دن او یا سال یا ابا سال نبی دے پتر مہدی کو یاد کی تو نے بہارا آقا حبیب خدا رحمت للعالمین رحمت دے ہوندے کیوں عذاب گال ہی ونیا سخت ہے لیکن کم دین جس حجاز شراب اور بدماشی دے شاہر بنائے ونین کیا نبی دی برکت کو کمی نہیں بے حیائی ودی پئیے زور نال اپنا دین لوگیں کو قبول کرو توجہ ہے میرے ان سامنے بیٹھے تھے میں با حیران تھی نا اس کو اپنی مذہبی آزادی نہیں بلاسی سادہ سا کئیوں کو جنی تھی آدھے لیکن یہ سادہ مذہب ہے اور سوشل میڈیا تے صحیح اے اذان دے وچ صحیح اشہدو ان امیر المومنین و امام المتقین و قائد الغر المحجل یہ کیوں پڑھ دیں اسا کہیں دی اذان تے اعتراض کیتے سے نہیں سارے بھیرا ہے اسالی اپیل ہے اسا کہیں دنی سے اعتراض کرے سالے تے اعتراض نہ کرو مسلمان کٹھے رہو تاکہ قبر چھ نبی کو منہ دکھا سکے میرا عزیز دنیا گزروے سی اخلاق تے کردار کم موسی جدہ قبر چھ ونجے دو طرح دی روایتاں سارے مسلمان بھیرا مجوی سارے کو نبی قبر چھ اندن تے علی ہوئیں وڈا بھیراوے ہمیں چھوٹا بھیراوے توجہ یہ کم تپارے چاہے وڈے رجوع کی تو ہوئی پارے یا چھوٹے اساں وڈے دا بھی عقیدہ رکھ دے ہیں چھوٹے دا بھی رکھ دے ساتھ تو مشکل کا ہے سفر کرنے سے برزخ دی گال پہ کرنے دو چیزاں سواری تے زادرہ کرایہ کراچی میں سے بہو وڈا گلی ہوئے تیرے کو بیا پیسہ نہ ہوئے سواری دے نال تیل دی ضرورت سے یا بس تے ویندی تا کرائے دی ضرورت سے مکیلا پیانگا دے اگر بس تے ویندی کرایہ کائیں نہیں بس اللہ سی والوائیں پیسے ہیں پہ تا لاک ڈاؤن تھے آپے توجہ ہے پیسے با میں جیب جو بھری پہینہ کراچی کیا تم والا وہ چینی بھی بان سکتا رستے دہن بند برزخ ایک مطا برزخ اچھ لاک ڈاؤن نہ لگ ونجے برزخ اچھ لاک ڈاؤن ہوں دے واسطے لگ سی جڑا علی تے ہوں دی اولاد دا تجھا توجہ ہے جڑا محمد و آل محمد کو منیں دے ہوں دے وچ واسطے برزخ اچھ لاک ڈاؤن کائنی نبی گال پہ کرنے دے توجہ دے کریں ہوں دے اسے رکاوٹ نہیں کیوں شیعہ سنی کتب اچھ موجود ہے ممات علی حب آل محمد مات شہیدہ جڑا آل محمد دی محبت اچھ مر ونجے ہوں دی موت شہادت اچھ بدل گئی نماز پڑھ توبہ کر ول کربلا دمو کر کے آکھ حسین تھا بڑی اوکھی نماز پڑھی حسین تیرا شکریہ ادا کریں دے ہیں تو بڑی اوکھی نماز پڑھی ہے قیامت تیچ اگر علی اصغر قیامت دے حالات تیچ علی اصغر پیش تھی سن حسین دی اولاد پیش تھی سن فقط قاتل نہیں او لوگی مجرموں سن لان اللہ امتن سمیت بذالک فرضیت جڑے سنتے راضی رہ گئے قتل نہیں کیتا لیکن یزیدیے کو زندہ باد جنا کیا اے اتھائی معشور تھی سن کربلا دے میدان چگر شبیر اصغر دخون زمین تے سٹیا تو گندم نہ کھا سکے آواز حسین اصغر دخون زمین سے نہ سٹی قیامت تک انگوری نہ ہوسی یہ حسین دو پترے جدہ حسین چاہتے نا وقت شہادت یاد کی تسپنے منڑ والے پر میں نے کاش کربلا دے میدان چھو ہوا دیکھو میں 6 مہینے دے پتر کی تے پانی منگ دریا میری غربت تے کئی ترس نہیں کی
حسین دا پتر جیڑا ماں کو ماں ہی نہ سڑ سکدا وقت نہیں شبیر لاش چاہت خیمے دو ولی ہے تو قربانی تھا دے مسلمان محمد رسول اللہ دا کلمہ پڑھنا لا احساس نہ کر کت کیڑے بچے حسین قربان کی تھن ماں دی دید پئی ہے ماں دیکھ کے ڈٹھا ہے ہر حیوان کو ذبح کیتا ویندے اٹھ کو ذبح کوئی نہیں کریں دا اندھی گردن چ نیدہ مارے ہمیں نہر کیتا ویندے عرب و رجم چ ماں دیکھتے آدھی لال مثلو کا تو نہر کیا تائیں ورگے بچے بھی اٹھے آنگو نہر کیتے ویندے حسین کپڑا رکھے پہلے 3.5 سال یا 4 سال دی دھی پہنچی ہے آدھی بابا اصغر کو پانی پھلا گے نہیں میں پیاسی رہ گئی ہاں کپڑا ہٹا کیا دی بابا کیا کربلا سرخ رنگ دا پانی ملتا ہے ایک روایتی سال ثواب دے والا سیدہ دی واسطے پڑھ کے ختم پہ کریں دا بابا بابن میرے آقا سید الشہداء علی اصغر دی لاش کو دفن کی چاہا ہی خیال نہ جو لاشا پامال حسین میرا 6 مہینے دا پھول بچ مننے حسین دی خواہش پوری سید نہیں جنا شہداء دے سر شمار کیتے نے انہاں کیا کیتے نیدے چاہتن کربلا دی زمین تے نیدے مریندے رہن بستے رہو ایک بغیرت بڑی بے دردی نال نیدہ مارے اصغر دی لاش برآمد ہوئی ہے اصغر دی لاش لیدہ لگا ہے یا ماں تے جگر تے لگا ہے جیوے ماں خیمے تے کھڑی ہے جان گئی ہے اے حسین دا شہید پترے او مظلوم ہر شہید ایک دفعہ قتل ہوئے رباب دا لال 3 دفعہ کٹھا ہے وسدہ رہے ایک دفعہ حرملے دے تیر دے نال دوجی دفعہ نیدے دے نال تریجی دفعہ انہیں کیا کیتے ہی بغیرت جنادے کو چاہتے تلوار نال نہیں خنجر نال نہیں عدیل اختر لکھنوی لکھ دن میں سخت لفظ نہیں پڑھتا ای میں جدا کیتے جی میں مالی پھول توڑیں دے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن